السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ عزیزانِ من، وڈے آہندے بئی ٹھگاں دی روزی پہلے اسمان تے۔ آہ 2 دن ہو گئے نیں، ووٹ پئے نیں، جنہاں دا نتیجہ ہالے نہیں پورا ہویا۔ میں پچھنا بئی اینیاں اپنیاں عمراں ہو گئیاں نیں، کدی ایویں دے الیکشن ویکھے؟ ہالے توں بڑا کجھ ویکھیں گا۔ اوہ امیدوار وچارے بئی اوہ فون تے چلدے کونی، سہولت ہی کونی سی، نہ مریاں دا پتہ نہ جیندیاں دا۔ اوہ دسدا اے وچارا بئی میں ساری رات تاں مینوں لگیا میں لیڈ لئی جانا۔ اوہ ویلے جدوں نیٹ چلیا، میرے نال تاں ٹھگی لگ گئی۔ لے بندہ پچھے بئی ہن اوہ وتے گا عدالتاں دے دھکے کھاندا۔ بھئی اوہ جنہاں نے فون چلانے سی، انٹرنیٹ چلانا سی، اوہ کوئی جن سی؟ اوہ وی عوامی بندے سی نا، عوام دے لوک سی نا۔ تے ایتھے ایہہ عوام ساڈی دا اوہ بندہ اک دسدا پیا سی بئی مینوں بڑا افسوس لگیا کھڑا۔ تے میں اوہنوں آکھیا بئی تینوں ہن کاہدا افسوس لگیا کھڑا؟ آہندا میں ووٹ کدھرے ہور پانا سی، تے اوتھے گیا ہویا بندے اک نے مینوں اوتھے تھالی بریانی دی کھوائی اے، تے ہٹ تے جیہڑا اے اوہنے مینوں کچھ چ لیا، اوہنے آکھیا ووٹ ایہدے دے، ہور تینوں بڑا کجھ لبھ جاؤ گا۔ لے بندہ پچھے بھئی تیرا ضمیر ہی مردہ ہو گیا بئی اوہ تھالی بریانی دی اوہ توں مہینے واسطے ڈھڈ بھر لیا بئی مڑ تے کھانا ہی نہ پوے۔ اوہ تینوں پھڑ تے لئی جاندا، بھاویں ڈھٹھے کھوہے سٹ دیندا۔ ایہہ تاں حال اے عوام دا بھئی اوہ کتوں مفت زہر لبھ جاوے نا، اوہ نہیں چھڈنی۔ ایتھے میاں اوہ گل ہوئی پئی اے بئی کوئی بندہ سی، اوہنے اعلان کیتا بئی ایہہ بس اے مفت جاندی پئی۔ تے اوہ جنانیاں بندیاں نال بس بھری گئی۔ اوہ اک بندہ پچھوں ہور بھجیا آوے۔ اوہ کنڈکٹر تے اوہنوں بہانا نہیں سی، وچ جگہ ہی نہیں سی۔ اوہ آ تے کنڈکٹر کول پچھدا بئی بس کدے جاندی پئی اے؟ کنڈکٹر پولے جیہے منہ نال آہندا بئی ایہہ دوزخ جاندی پئی۔ آکھے کھو جا فیر مینوں وی لئی چل۔